بھاویں مینوں سپ لبھے تے میں کہواں سپ۔ سویرے سویرے چنگا ویلا ہیگا تے ایہناں نے ساندے مینوں جناب گندے لنڈ وکھائے نیں۔ چنگے بھلے اسیں بیٹھے دے سی تے مینوں کہندے، "آؤ، کھیتوں کا نظارہ کرتے ہیں۔" تے میں جناب ذہنی طور تے ڈھلا، من گیا ایہناں دی گل۔ اوہ میں آیا تے اگے ایہناں نے پتہ نہیں، میں آپ ہی کہہ بیٹھا، میں کہیا، "آؤ تہانوں چور رستے تھانیں کھڑاں۔" چور رستہ اوہ پچھے بادشاہ، اوہ ایہناں نوں کی کہندے آ اوئے؟ چیری۔ چیری؟ چیری۔ اوہ لوکاں نے چیری کہہ کے ایتھے آ کے اوہناں نوں لبھنا، لال نہیں، ایہناں نوں کہندے نیں سفیدا کہندے نیں۔ پٹھے۔ اوہ پٹھے کہندے نیں، جو وی کہندے نیں، سفیدا نہیں، ایہناں نوں کجھ کہندے نیں۔ اوہدے وچ سانوں واڑ چھڑیا سرکار۔ اس توں بعد جناب اگے پیلیاں چ لین تے اگے مینوں کیتے رہے تے مینوں ایہہ سوٹا پھڑا دے، کوئی سپ سڑونگا لبھے گا تے کرنا اے، ہیں؟ بھاویں مینوں سپ لبھے تے میں کہواں سپ، کہن نہ ہوئے بھاویں میرے کولوں، تے مینوں اگے کیتے رہے کہ میں بڑا بہادر ہاں۔ آہ سپ ہی کہنا، اتوں مینوں سوٹی دو رکھ دتی نیں کہ میں ہلے ایہدے نال چمٹا وجانا۔ لونگ، لونگ، لونگ۔ چمٹا وجانا ایہدے گھروں۔ دھیان نال ٹرنا تے اگوں تیری مہربانی۔ آہو، مینوں کیوں لگدا کہ سپ لبھے نہ لبھے، کیمرہ مین نے لڑک جانا ای۔ آہ پٹھا ٹرن ڈیا، بھاویں اوہ اوتھے کھلوتے رہے تے اسیں ایہنوں دندل پیری ہوئے۔ لوک پچھن، مطلب جی کی ہویا؟ میں کہنا جی کیمرہ مین نوں دندل پے گئی آ۔ آہ دندل توں یاد آیا، اسیں نا اک واری ربڑی پین چلے گئے۔ اوہ ربڑی والا ددھ نہیں ہوندا، اوہ سرکار ربڑی دا ددھ پین ڈئے۔ تے اس طرح کر کے میں جیب وچلے پیسے کڈھے نا تے پیسے اس طرح ٹٹے دے۔ تے شاہ جی میرے نال، تے شاہ جی بڑے امیر بندے نیں۔ شاہ جی مینوں کہندے، "اوئے، اوہ پیسے آئے آ، میں اپنے آپ نوں دندل پا لاں۔" تے دکاندار وی بڑا ہسیا۔ فیر اسیں پچھیا کیوں؟ اوہنے کہیا، "جلے میں اپنے آپ نوں دندل پا لینی، ایتھے انج کرنا سی، دکاندار نوں بھل جانا سی پیسے پوسے والوں، اوہنے کہنا سی، بابا ایہنوں تے سانبھو، ایہنوں تے ہسپتال کھڑو۔" ہسپتال توں یاد آئی مینوں گل، اک واری بابا جی تہاڈے ویر نوں کھرک پے گئی۔ ہن تے نہ پچھے پچھے ہٹو، ہن تے نہیں پیندی آ۔ کھرک پے گئی یار، چلو انگریزی چ اوہنوں الرجی کہندے آ۔ اوہ بھائی کھرک پے گئی تے میں چل گیا جناب سرکاری ہسپتال۔ ہائے ہائے ہائے، ٹوپی پائی دی ہوئے تے اوہناں نوں لگے کوئی جناب شدائی ٹائپ بندہ آ گیا۔ میں جا کے اندر دیکھیا تے بابا ساڈی کسے نے گل گل نہ سنی۔ خیر، میں اوہناں نوں جا کے ترلا ترلا کیتا کہ میری پرچی بناؤ، تے میں کہیا چلو توں لبھ لا پتے، توں ایہہ جی نیچر لور ہیگا جی، ایہہ ایہنے سبز پتے چ پتہ نہیں کیہڑا عاشقی جگانی اے، ایہنوں ڈالا توں واہ چ۔ سر، دکھانا لوکاں نوں اسیں واقعی آئے آں اوتھے۔ تے ہور بابا گرین سکرین لائی دی آ ایتھے، واقعی آئے دے آ۔ ایہہ ویکھ لے بابا، ایہہ دیکھ، ایہہ وال ہلے آ، کوئی گرین سکرین لبھی آ؟ جینوئن آئے دے آ۔ چنگی بھلی میں گل سنان ڈیا۔ اوہ سرکار میں اوتھے چل گیا۔ ہن میرے نصیب چنگے، اوتھے جناب اک نرس ٹیکا لان والی، تے تہانوں پتہ کہ بندہ بندہ ہی ہوندا، بندہ بھاویں کسے دی بھین دا بندہ نہ ہوئے، فیر وی بندہ ہی ہوندا اے۔ اوہ نیلے نرس نے میرے ٹیکا لان واسطے اوہنے کہنا، "بازو آگے کرو۔" میں انج کر کے بانہہ اگے کیتی اے سر۔ جلے میں بانہہ اگے کیتی اے نا، میں کہیا، "اوئے، سی نہ کریں۔" جے توں سی کیتی یا کوئی انج کیتی نا، تے میں فیر مردانگی تے بابا جی لے دے جائے گی، سی نہیں کرنا۔ سرکار اوہنے انج کر کے کیتا، سوئی اوہنے میرے ہتھے واڑی آ۔ سوئی جلے اوہنے میرے واڑی آ نا، اوہنوں لگ پتہ گیا اندروں، سمجھ لے کہ پچھوں انج کر کے کھچویا میں، لیکن میں اوہنوں نہیں پتہ لگن دتا اک واری کہ میرے نال بنیا کی آ، ہیں۔ تے اس توں بعد اوہنوں ٹیکا لایا، ٹیکا لا کے تے انج اوہنے کہیا، "اس طرح کر لے۔" ہن جناب ٹیکا لا کے تے میں ٹر پیا باہر۔ جلے میں جناب اوہ مین OPD چوں باہر آ کے نا، باہر آیا تے بانہہ پھڑ کے اوتھے ہی بہہ گیا کہ ہائے۔ تے ٹیکا اوہنے ایہا لایا، ادھی بانہہ میری خونو خون کر چھڑی۔ اس توں بعد اپنے آپ نوں پکی نصیحت ہو گئی کہ ٹیکا نہیں لوانا، جو مرضی ہو جائے۔ ہیں؟ بابر صاحب، تسیں نیک آدمی ہو، سانوں ایہہ سفیدے دکھا۔ اوہ ایہناں دا ناں دس چھوڑو، کی ناں اے ایہدا؟ آڈینس، کمنٹس کرن والیو، ایہہ ایہناں نوں کی کہندے نیں یار؟ سفیدا ناں نہیں آندا پیا ذہن چ میرے۔ نہیں یار، ایہناں نوں کجھ ہور کہندے نیں۔ ذرا ٹیسٹ کر کے دس۔ ٹیسٹ کر، ایہہ کھوتا اے۔ او کریں نا۔ کھوتا کرن لگا۔ او نہیں یار۔ او کرن لگا۔ مطلب ایہہ نہ ہوئے کہ جناب ایہناں نے رات دی سپرے کیتی ہوئے تے میں ایہہ چکھاں تے میرا بل بن جے۔ میں چیک کر چکیا ہاں۔ تے تیرا بل بل نئیں بنیا؟ نئیں۔ مو کئی واری بل سج کے ایڈا وڈا اوہ وی بن جاندا نا۔ اچھا۔ بل۔ ہن پہنچے نا اس لفظ تک، پہلے نئیں پہنچن ڈئے۔ بل۔ تیرے ہتھ چ میرا آہ والا پھل۔ لو جی بابا جی، نیشنل جیوگرافک چینل کی طرح اب ہم بڑے خطرناک رستوں سے ہوتے ہوئے اس تلکن سے جائیں گے، لیکن یہاں پر کسی کا جالیدار لباس کیا کر رہا ہے؟ لگتا ہے یہاں پر کسی نے نہایا ہے، لیکن اپنے کپڑے یہاں ہی چھوڑ گیا ہے۔ مجھے لگتا تھا، نا، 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 نا۔ مجھے لگتا تھا کہ لوگوں کے پاس جینوئن بیوٹی ہے، لیکن بھائیو، لوگوں کے پاس جینوئن بیوٹی نہیں ہے۔ لوگ 3DX کریم بلیچ استعمال کر رہے ہیں۔ ان بمبیوں پر آ کر بھی اگر آپ نے 3D کریم استعمال کرنی ہے، بونس کا سرف استعمال کرنا۔ ایہہ بونس نے سپانسر نئیں او کیتی جی ویڈیو، مت کہو کہ بونس دی 3D ہے، ویسے میں دسن ڈیا۔ بونس کا سرف استعمال کرنا ہے تو قوم نے کیا کرنا ہے؟ شیمپو کون سا لگایا ہے اس کے بعد؟ مطلب لائف بوائے، بڑا پتا، 10 روپے، اس سے پہلے کسی نے لگایا؟ ہاں؟ ایہدی کوئی شناخت نئیں، ایہہ کوئی بے شناخت ہے جاں شیمپو ہیگا؟ سنسلک۔ اے جنہاں نے 10 خرچے نا تازہ، سنسلک۔ سچی گل، کمپنی نوں پتا چل جائے نا کہ میرا اوہدا ناں آیا ہے، ساڈے شیمپو دا ناں سنسلک ہے، سلک۔ تو اوہناں نے اپنا جناب کمپنی بند کر دینی ہے۔ آگے مجھے ایسی چیز نظر آ گئی ہے۔ ناظرین، میں آپ کو کیا بتاؤں، او سرف ایکسل، وہ بھی 10وں والا۔ ایہدے چ پانی کی کرن ڈیا یار؟ مینوں لگدا ایہدے چ پانی پا کے کسے نے انج کیتا۔ ناظرین، یہ وہ پودا ہے جس کو اکھاڑنا بہت مشکل کام ہے۔ دیکھیو توں نہ کتے پچھے کچھ میرے پتیلے نوں نہ کوئی پودا لا ہڑیں اپنا۔ مت کہیں کہ سر مینوں کھلی جگہ لبھن ڈئی سی، میں اوتھے قلم لا تی جی تہاڈی۔ ہیں؟ ایتھے ہن پھل اگن گے۔ پھل اگن اگن پائے۔ آہو۔ راستہ خطرناک نظر آ رہا ہے۔ یہ رستہ خطرناک۔ ایتھوں کس نے جانا ہے؟ مینوں کیوں لگدا کہ کیمرہ مین نے خودکشی کر لینی ہے ہنے، لیکن خودکشی وی کر کے وی ایہنے اچھا نہیں لگنا۔ کدھر جاتے ہیں؟ سپ نے سپ پیا ہونا۔ اودھر نہیں جانا بابا، اودھر میں ویڈیو بنان گیا اک واری سرکار، اوہ ویڈیو ہے نا جیہڑی، ہاں، اس میں جناب خطروں کے کھلاڑی، اوتھے شلوار پھٹ گئی میری بےعزتی چڑھدے۔ اس توں بعد میں شلوار پانا ہی چھڈ چھڈی آ۔ نہیں پانا بھائی۔ مینوں کیوں لگدا کہ کیمرہ مین نے سانوں کہنا کہ جاؤ، ال مل اگے توں بعد جیہڑا تہاڈے نال آئے۔ آ جی، آ میرے کیمرے مین دیاں۔ پہاڑی علاقے سے نکل کے اس طرف چلتے ہیں۔ ہیں؟ پہاڑی علاقے سے ندی کراس کرتے ہیں ہم کافی۔ ندی، یہ ندی، اب میں جس ندی کو کراس کرنے لگا ہوں، یہ ایمیزون کی ایسی ندی ہے جہاں پر کئی لوگ بآسانی گزر گئے ہیں، تو میں بھی گزر جاؤں گا۔ مجھے پکڑ لیں سر کہیں۔ آپ کو پکڑنا پڑے گا۔ آپ کی مہربانی ہے، آپ نے مجھے اس کنڈے کو ہاتھ نہیں پوایا، ہاتھ کو ہاتھ پوا۔ اوہو، کم پے گیا ہی، او نہیں۔ اب ہم جناب کھلے میدانوں میں آ گئے ہیں۔ اب پر خطرے سے ہم باہر ہیں، لیکن یہاں پر چھوٹے چھوٹے ایسے کنڈے ہیں جو آپ کی کٹ سکتے ہیں، پیروں پہ جان نکال سکتے ہیں، تو بچ کے رہیے گا۔ ناظرین، یہاں پر دو اینٹیں بھی ہیں، اینٹ نمبر اے، اینٹ نمبر بی، اے جمع بی the مربع۔ یہ مربع میں نے اس لیے کہا کہ کھلی زمین کو مربع کہتے ہیں۔ ہاں، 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 ہاں۔ ناظرین، آپ کا بہت وقت لیا ہے، اب بس کرتے ہیں۔ بابر صاحب، آپ نے کچھ کہنا ہے؟ برار صاحب، آپ نے کچھ کہنا ہے؟ برار صاحب، کی لکان ڈئے او؟ ساریاں نال اوہی کچھ لگا ہے۔ ہیں؟ کیمرہ مین غفور انصاری کے ساتھ میں ملک ارسلان، بابر مغل اور ابرار بھائی آپ سب سے اجازت لیتے ہیں۔ خوش رہیں، آباد رہیں، موج کرو۔ السلام علیکم۔ ایہہ وی کہنا ہوندا ہے؟ ویو وی لے لو سر۔ ابرار صاحب دا۔ یار، ابرار کا آرڈر ہے، لوگوں کو یہ پتا ہونا چاہیے کہ ہم جناب گرین سکرین نہیں لائی دی۔ کیمرہ مین کو بھی لے کے آنا سر۔ کیمرہ مین کو لے کے آنا۔ کیمرے مین کو نہیں لے کے آنا۔ او لو پھڑو۔ اوہ اک کدھر گیا؟ اک ہے تے دوسرا۔ یار، ایہدے اتے سامان دے اتے سامان چڑھایا دا ایہناں نے۔ ہیں؟ ایہہ مطلب کہ ایہدے نال اتے الفی نہ جوڑے دا سی۔ میں سمجھدا چنگا نالا بھیجے دا۔ لو کر لو گل۔ ساڈے جگہ۔